اللہم صلی اللہ محمد بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ محمد و آل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی ھذا ساعۃ وفی کل ساعۃ ولیم و حافظ و قائد و ناصر و دلیل و عین حتی تسکنہ ارزقات و تمتع فیہا طویلا یا رب صلی اللہ محمد و آل محمد یا مولاتی یا فاطمہ تو آغاسینی مالک اللہ کریم اللہ رحمان الرحیم اللہ مجلس حسین جتنے سنی شیعہ بھائی تشریف فرما ہے مالک اللہ اگر کوئی بے اولاد ہے علی اصغر بادشاہ دا صدقہ صاحب اولاد فرما دعا دی قبولیت دنا ہے امین امین سارے بلند آواز لاکھو مالک اللہ کوئی بیمار ہے شفاء کلی عطا فرما بانی مجالس بھائی بابر بھائی توقیر دی والدہ محترمہ بہت علیل مالک پاک بی بی بطول دے دکھ پاس دا واسطہ مالک شفاء کلی عطا فرما مالک اللہ کریم اللہ بانیان مجالس نو نال پتراں براواں دے شاد و آباد فرما مالک اللہ حاضرین مجلس اور اس بستی دے جتنے بھی صدات و مومنین دنیا فانی تو پردہ کارکن مالک سارے درجات بلند فرما مالک اللہ کریم اللہ اس وقت تک کہ مرد مستور مومن کو موت نہ آوے جب تک 14 دی زواری نصیب نہ ہوئے ساری دعاواں دی حقہ دعا مالک ساڑے وارث حقیقی امام زمانہ بادشاہ دا جلد تے جلد ظہور فرما ساڑے کو نگار رکھن امام دی زیارت تو مشرف فرما دعاواں دی قبولیت کیتے بلند صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری دویں ہاتھ بلند کر کے ختم قرآن دا ثواب نعرہ حیدری پاک مجلس پاک دی قبولیت کی خاطر بلند صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین صلوات الصلاۃ والسلام علی حسن المسموم والا حسین الغریب عباس دی لاش تے اجڑ کے آئی مرحبا مرحبا سوکھی نہیں آئی پتر مرا کے برا کو ہا کے چادر لٹا کے فقط ایک وین دی اجازت ملی تے میری سین آئی کیڑے رنگے چے میری سین دے ہاتھ تھا بدے ہوئے عباس دی لاش تے اجاڑ کے آئی تے ماں آن دی رسیاں پا کے بیٹھے کپے ہوئے ویر دا گلے چمیاں منہ والا نال بہک اٹھے ہوئے ویر دا گل چمیاں منہ والا نال چھپا کے میری سین غازی نے کیڑی گل کیتی ہے بی بی دی سجاد بچایا ہائے بو کھا وچوں بھا دے کنڈ تے جا کے مرحبا علی دی پیا دی مرحبا علی دی رو رو کے پیا دی بی بی دی سجاد بچایا ہائے ابو کھا وچوں باد کنڈ تے جا کے
بی بی آدی مینڈے شمبار کمینے چادر لاہی تینڈے ناکوں ول ول وفاد شہن شاہ دی لائی تڑپیے میری سین برا نال جڑی دونجی گل کیتی ہے بی بی آدی تکلیف نہ کر میں راضی ہاں مرحبا مرحبا علی دی دیاں راضی ہونے ہائے ضرور کرائے بی بی آدی تکلیف نہ کر میں راضی ہاں تے اے بین دمان برائے میں جان دیاں تے کو ہر ویلے مینڈی چادر دا میں جان دیاں تے کو ہر ویلے مینڈی چادر دا ارمان اگلی گل بی بی کیڑی کیتی ہے بی بی آدی مینو چادر دا ارمان ہوی ایک گل دل کو گئی کھائے غازی عادل کیڑی گل رو رو کے علی دی دی پہ یادی ای شمبر ہس ہس کے یادی او کن گیا ہی ویر ابا جندتے ہی بومان برا کو ہاکے چادر لٹا کے دو وین کرنے میری سین 12 محرم نو کوفے دے نجس بازار چاہیے اس بازار چاہیے جس دفعہ پہلی دفعہ آئی تو علی بادشاہ اعلان کیتا ہی کوفے دے مرد عورتاں بچے کوئی بھی گلی بازار چ نظر نہ آوے اج میری وڈیاں پردے والی دھی کوفے دے بازار چاندی پئی جداں 20 سال تو بعد دوبارہ آئی وہ بھی بازار سجے ہوئے تبل پہ وجدین ڈھول پہ وجدین نچن والے پہ نچدین بی بی رو کے آدھی سجاد یہ اوہ کوفہ ہے جتھے میں شہزادی بن کے آئیاں تو کوئی بندہ نظر نہیں آندے مرحبا آج تیری بھین اجڑ کے آئیے ویک تسے تبل پہ وجدین اسی بازار اچ مالک اشتر دی دھی آئیے جدا نا ہی صفیہ اس سار سانگا تے ویکنا شروع کی تین تے رومن لگ پئی جدا علی اصغر دے سار تے سانگ تے نگاہ پئی سانگ چ ہاتھ پایا روک کے آدیے کہ تلوار چاہی ہو سی کہیں تیر ماریا ہو سی کوئی گھوڑے تے سوار ہویا ہو سی معصوم ہر کہیں دے کٹھے ہوئے گل چوں خون پہ آندہ ہے اللہ دے جہانے چ تم واحد شہید ہیں جڑا میں ڈٹھا ہے خون نہیں ماں دا کھیر پہ آندہ ہے مرحبا مرحبا علی دیاں دھیاں راضی ہونے شالا کسے غم میں نہ روو ہجے گل فکریں دی جو سین معصومہ دے نما میں اپنی برا دی جات جواب دے وہاں بی بی آدن دے گلے علی رسی نو حلاوہ دے کے پیا دیئے ہیں مائی تے کیا آکھے آدھی میں دیو کو جا کے تو ماں نو ماں نہیں سڑ سکدا تو بہن نو بہن نہیں سڑ سکدا تیرا جرم کیڑائی بی بی آدھی میں دی بھینا اے میرا برا ہے جرم میں ڈسا آدن ڈسا کیڑا جرم ہے حسین دی دی رو رو کی پیا دی جرم میو کو جائی 9 لاکھ کلوں ایک گھٹ پانی منگیا مرحبا صفیہ پیا دی پانی جو منگیا آئی ملے آئی ماتم کر کے پیا دی پانی دے بدلے او تیر ماریا نے جڑا حیوانہ نو ماریا مرحبا مرحبا اے میں روندی روندی اٹھائیے جتا تیرا میرا چوتھا امام پانی نہیں خون بیٹھے روندین روندی روندی میرے امام دے سامنے بہ گئی ہے دوویں ہاتھ متھے تے رکھے اس دو وین کرنا چاہنا عقل مار کے پیا دیے یا اسیر میرا سلام ہووی باکر دے بابے زانو تو متھا نچایا رو رو کے پیا دنے چاچے مالک دی دی میرا بھی سلام اپنا نام بھی سنے اپنے پیو دا نام سنے رو رو کے آدھی کہہ دی ڈسا سکدیں کتھو دا وسدیں میرے نام تو کہ میں واقف ہیں میرے پیو نو کہ میں جان دیں زنجیرالے مسلے تو متھا چاہ کے پیا دینے میں نو سنجان حسین سخی بادشاہ دا پتر سجاد میں سجاد نام آیا متھا امام دے پیرا تے مارے سا ہاتھ بن کے آدھی مولا جدہ میں ڈٹھائی داڑھی چٹی تا کوئی نہیں جدہ میں ڈٹھائی رات تا کوئی نہیں واندی پہ یہی کمبر تا کوئی نہیں جھکی ہوئی ہے باگر دا بابا ڈسات سہی داڑھی کتا چٹی ہوئی ہے
خون کدا رومنا شروع کیتے یا باکر دا بابا رو رو کے پیا دل ڈٹھی ماں ٹر دی بازار آوے تے گیاں اکھیاں رنگ بدلائے ڈٹھے ویر دے قاتل کرسیاں تے گئی کمبر سجاد تڑپ کے آدھی پیر سجاد میری سین زینب تا بازار شام دا جوڑ کوئی نہیں امام رات رو کے پیا دل ناروا جڑی ٹر دیئے وال جان پون دیئے میری ماں زینب ایویں آئیے جی میں چیکلی سیڑ دی پانی آندہ ہے میری سین دیا زخمی تلیاں چمیس رو رو کی پیا دی سین میں نہیں پوچھ دی چادر کی میں لٹی گیا اے نہیں پوچھ دی تو کربلا کیوں آئیے شام کی میں آئیے ہکا گل دا جواب دے میری سین رو کے آدھی پوچھ صفیہ کیا پوچھڑا چاندی ہے صفیہ ماتم کر کے پیا دی بی بی یو گل دسا او کے نگیا ہے جیندی انگلیاں نپ کے ویٹور نائے آپ سے کھایا میں دیکھ رہیا وہ وچ کوفہ دے وہ نہیں نظر عباس علی دی دھید وین ودے بی بی رو کے آدھی سن صفیہ میں دے مکھ گے مان او بیرام دے تائیو شام ماشاءاللہ اجرکم اللہ مولا کائنات ذاکر صاحب کی زبان میں مزید تاثیر عطا فرمائے بلا فضل میں دعوت خطاب دے رہا ہوں ہمارے مہمان ذاکر اہل بیت جناب غلام عباس جویہ وہ آئیں اور ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے ان کی آمد کریں اور بلند تر صلوات اللہم